اللہ تعالیٰ اس محفل وچ ساڈا سب دا آنا قبول فرمائے۔ تسی جننے چل کے آئے ہو اللہ تانوں مینوں سانوں سب نوں قدم قدم تے نیکیاں تا فرمائے۔ اس نبی پاک علیہ السلام دے پیارے ذکر دی محفل دے صدقے نال ساڈے پنڈ دے جننے بھی بزرگ مرد عورتاں یا جوان یا بچے جتنے دنیا فانی تو پردہ کر چکے ہیں، اللہ دی بارگاہ چ دعا کرو اللہ انہاں سب دی بخش فرمائے، انہاں سب دی مغفرت فرمائے، انہاں ساریاں دیاں قبر دیاں حشر دیاں پل صراط دیاں میزان اعمال دیاں ساریاں منزلیں آسان فرمائے۔ بالخصوص بابا ستی محمد مرحوم جنہاں دے پتراں نے اپنے گھر وچ ذکر رسول دی محفل سجائی، یا اللہ انہاں نے تیرے نبی دے ذکر نال تیرے نبی دے ذکر دی محفل نال اپنے گھر نو سجایا ہے، تو انہاں دے بزرگاں نو انہاں دیاں قبراں نو اپنی رحمت نال سجا دے۔ میں تواڈے سامنے قرآن مجید فرقان حمید تیسرے پارے وچوں سورہ آل عمران دی آیت نمبر 81 تلاوت کیتی ہے۔ اللہ تعالیٰ اس آیت کریمہ وچ ساری دنیا جہان بنن تو پہلے جدو اللہ نے صرف روحاں بنائیاں سن، اس روحاں دے اندر اللہ نے نبیاں دی روحاں دا ایک کٹ کیتا، ایک جلسہ کیتا۔ اللہ نے کئی گلاں کئی ارشادات جاری فرمائے۔ اللہ نے اپنے نبیاں دیاں پیاریاں تے سونیاں روحاں تو کئی وعدے لائے۔ کی لائے؟ کئی وعدے لائے، انج کرنا ہے انج کرنا ہے انج کرنا ہے، کئی وعدے لائے۔ وہ کی گلاں ہوئیاں، کی وعدے ہوئے، کی طے ہویا، اس سارا بیان اللہ دے قرآن وچ موجود ہے۔ میری عادت ہے، ویسے میں قرآن دا حافظ ہوں الحمدللہ، لیکن قرآن میں جس ویلے تقریر کرنا قرآن سامنے رکھ کے تقریر کرنا کہ تاکہ کسی نے شک نہ پوے پتہ نہیں ہے بھی کہ نہیں، کیوں نہیں۔ رب دے قرآن وچوں میں مسئلہ کٹ کے وکھان دا دیاں تو گزارش ہے قرآن پاک لیا دو۔ انشاءاللہ میں قرآن پڑھدا جاؤں گا، اپنے سونے نبی دیاں شانہ سنادا جاؤں گا۔ اللہ تعالیٰ نے نبیاں دیاں روحاں دا کی کیتا؟ کٹھ کیتا، جلسہ کیتا، کئی وعدے لائے، کئی گلاں دا پابند بنایا انہاں نبیاں نو۔ سورہ آل عمران چ پڑھن لگیاں، قرآن پاک لیا دو۔ اللہ تعالیٰ نے ارشاد فرمایا وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ، فرمایا یاد کرو جدوں اللہ نے نبیاں تو پکا وعدہ لیا۔ کی لیا بلا؟ نبیاں تو کی لیا؟ اللہ نے پکا وعدہ لیا، میثاق لیا، عہد لیا، وعدہ لیا۔ اللہ تعالیٰ نے ارشاد فرمایا لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ، ذرا بول سبحان اللہ۔ فرمایا اے نبیو میں تانوں دنیا وچ کلاں گا، تانوں میں کتاب بھی دیاں گا، تانوں میں حکمت بھی یعنی نبوت بھی دیاں گا۔ دو شیواں دیواں گا، کتاب اور نبوت۔ لفظ آیا حکمت دا، لیکن اس حکمت تو مراد کی ہے نبوت۔ اے اللہ نبیاں نال گل فرما رہے، ارشاد فرما رہے، فرمایا نبیو میں تانوں دنیا وچ کلاں گا، تانوں کتاب بھی دیاں گا، حکمت بھی دیاں گا، دو چیزاں دیاں گا۔ اللہ اکبر۔ پھر اللہ نے فرمایا، اللہ تعالیٰ نے ارشاد فرمایا ثم جاءکم
جاءکم رسول مصدق لما معکم. پھر تواڈے سارے نبیاں تو بعد ایک انوکھا شان والا آخری رسول تشریف لے کے آئے گا. اللہ اکبر. وہ سونا رسول آئے گا نا، وہ آ کے تواڈی تصدیق فرمائے گا. وہ اللہ دا آخری رسول آ کے کی کرے گا؟ تواڈی تصدیق فرمائے گا. دیکھو نا، اللہ دے سارے نبی دنیا میں آئے نا اپنا ہوکا دے کے گئے، تو نبی کریم علیہ السلام نے تشریف لے آ کے دنیا نو دسیا میرے تو پہلے جننے نبی تشریف لے آئے سارے سچے. سرکار نے آ کے پچھلے نبیاں دی نبوت دی کی کیتی ہے؟ تصدیق. انہاں دیاں کتاباں دی تصدیق کیتی، انہاں دی نبوت دی تصدیق فرمائی. تے نبی جو کتاباں لے کے آئے انہاں کتاباں دی بھی تصدیق فرمائی. تے سارے نبیاں نے اپنے اپنے دور وچ سب تو آخری نبی ساڑھے آقا صلی اللہ علیہ وسلم دی تشریف آوری دا پیدا ہون دا ذکر فرمایا کہ مکے وچ پیدا ہون گے، مکہ چھڑ کے مدینے آ کے ڈیرہ لان گے، مدینہ شریف ہجرت گاہ ہوئے گی، اوتھے سرکار دی قبر شریف بنے گی. اے سارے نبیاں نے اپنا پیغام بھی پہنچایا، اپنی نبوت دا پیغام بھی دیتا. نال نال نبی پاک علیہ السلام دی تشریف آوری دا بھی ذکر اللہ دے نبیاں نے کیتا. تے سرکار نے تشریف لے آ کے نا نبیاں نے جڑی سرکار دے آن دی خوشخبری دیتی سی اس خوشخبری نو بھی سچا ثابت کر کے بخا دیتا. تے سارے نبیاں دی نبوت نو انہاں دیاں کتاباں نو بھی سرکار نے سچا فرما دیتا. توجہ ہے نا؟ بولیو سبحان اللہ رل کے. آج سبق جڑا بیان ہوئے ایک دفعہ پھر میں دہرانا تاکہ یاد ہو جائے. اللہ فرماتا ہے وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ. یاد کرو جدو اللہ نے نبیوں کولوں ایک پکا وعدہ لیا، ایک پکا وعدہ لیا. وعدہ کی وہ اگے شروع ہو رہے ہیں. اللہ اکبر. فرمایا میں تونوں دنیا وچ کلاں گا، تونوں کتاب بھی دیاں گا، تونوں نبوت بھی دیاں گا. اللہ اکبر. تے فرمایا جدوں تواڈے ساریاں تو بعد اللہ دا سونا آخری رسول تشریف لے کے آئے گا، فرمایا اے نبیو تواڈی ڈیوٹی ہے، وہ سونا شان والا رسول آئے گا نا آ کے تواڈی تصدیق فرمائے گا، تواڈیاں کتاباں دی تصدیق فرمائے گا. یہ تے وہ کام ہے جڑا سرکار نے آ کے کرنا ہے نا. تے نبیوں کو اللہ نے کی وعدہ لے وہ اگے بیان ہو رہے ہیں. دیکھ لو سورہ آل عمران آیت نمبر 81. اللہ تعالیٰ نے ارشاد فرمایا ثم جاءکم رسول مصدق لما معکم لتؤمنن به ولتنصرنہ. اللہ نے فرمایا اے نبیو ہن تسی پابند ہو، جدو سونا رسول آئے گا نا آخری نبی، تساں ساریاں نے اس نبی تے ایمان بھی لے کے آنا ہے تو اس نبی دی مدد بھی کرنی ہے. اللہ یہ اللہ نبیوں نو پابند فرما رہا ہے. تے لفظ لام یہ بھی تاکید دا معنی پیدا کر رہا ہے. لا تؤمنن بھی اللہ فرما سکتا سی لیکن نہیں، لا تؤمنن نون بارہ نون تشدید والا نون اللہ نے شد والا نون ذکر کیتا. یہ مطلب ہوتا ہے کلام دے اندر تکڑا پن پیدا کرنا، کلام دے اندر مزید پختگی اور جان پیدا کرنا. اللہ فرماتا ہے لا تؤمنن بہ، تساں سارے نبیاں ضرور آخری نبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم تے ضرور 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 ایمان لے کے آنا تے ضرور انہاں دی مدد بھی کرنا. یعنی اندازہ کرو جس نبی دے ذکر دیا سا محفل سجائیے، اے او سونے نبی نے
جنہ تے ایمان لان دے اللہ دے نبی بھی پابند نے حضور اتے ایمان لے آن دے نبی پاک دا کلمہ پڑھن دے اللہ دے نبی بھی کی نے بولو پابند نے پتہ چلیا نبی پاک علیہ السلام نو منن تو بغیر چارہ نہیں سرکار دا دامن چھڑ کے نہ سیدھا راہ لبدا ہے نہ جنت والا راہ لبدا ہے سیدھا راہ بھی انہوں لبے گا جنت دا راہ بھی انہوں ملے گا جڑا نبی کریم علیہ السلام دے قدمہ وچ اپنا سر جھکا دے گا اللہ کیوں دیکھو نا تیری میری کی حیثیت ساڑی کی ویلیو ساڑی کی اوقات ہے اللہ دے سارے نبی آلیا دنیا نہیں بنی زمین نہیں بنی دھرتی نہیں بنی ایس دھرتی ہوتے کسے نو اللہ نے انسانی وجود دے کے علیہ کلیا نہیں صرف روحاں پیدا فرمائیاں اللہ اس ویلے نبیاں دیاں روحاں نو کٹھا کر کے اینا پختہ بھارا وعدہ لے رہا ہے فرمایا توڑے تو بعد جدو آخری نبی آن گے نا تو سارے پابندو ضرور اس نبی تے ایمان لے کے آنا نبی پاک علیہ السلام نے خود فرمایا اگر جناب موسیٰ علیہ السلام زندہ ہوندے فرمایا میری پیروی تو بغیر انہاں واسطے بھی کوئی چارہ نہ ہوندا جناب موسیٰ اگر دنیا وچ ہوندے فرمایا او بھی میرے متے ایمان لے کے آن دے پابند ہوندے میرا کلمہ پڑھن دے پابند ہوندے پتہ چلیا ساڑھے نبی دا او شان ہے کہ سارے نبی پابند نے حضور دا کلمہ پڑھن دے سارے نبی پابند نے کہ حضور اتے ایمان لے کے آن اللہ اکبر یہ ساڑھے نبی دی شان اللہ اکبر صرف ایمان لان دا اللہ نے نہیں فرمایا اللہ نے کچھ اور بھی فرمایا اللہ تعالیٰ نے ارشاد فرمایا لا تؤمنن بہ ولا تنصرن فرمایا اے میرے نبیو جدو توڑے ساریاں تو بعد نبی کریم علیہ السلام تشریف لے کے آنگے فرمایا تو سارے نبیاں نے انہاں تے ایمان لے کے آنا ہے سرکار دا کلمہ بھی پڑھنا ہے تے نبی کریم علیہ السلام جدو تشریف لے کے آنگے تو سارے نبیاں انہاں دے دین دی مدد بھی کرنی ہے قرآن دے الفاظ نے لا تؤمنن بہ ولا تنصرن جدہ دل کرے گھر جا کے ترجمہ پڑھ لوے اللہ نے فرمایا نبیو تساں نبی پاک دا کلمہ بھی پڑھنا ہے نبی پاک نو مننا بھی ہے تو نبی پاک دی مدد بھی بولو نبی پاک دی مدد بھی قرآن جے میرے کو ہاں جی کی فرما رہے ہو تھوڑی تھوڑی اگیا ہو جو بھئی جگہ پیچھے کاٹے ماشاءاللہ نال نہ جڑ کے بیٹھ جو اگیا نو ہو جو شاباش اور پتر بند کر لے علی تو اینو سونے توجہ فرماؤ جی ذرا بولو سبحان اللہ رل کے اچھی آواز نہ ماشاءاللہ اللہ نے فرمایا نبیو تسا مننا بھی ہے سرکار نو تے سرکار دی مدد بھی قرآن میرے ہاتھ وچ کسے ایک نبی نے بھی اے نہیں کیا کہ یا اللہ مدد تا صرف تو ہی کر سکتا ہے تیرے تو علاوہ تے کوئی مدد کر ہی نہیں سکتا کسے نبی نے اینج نہیں کیا کیوں نبیوں نو پتہ جدو رب سانو کہہ رہا مدد کریا جے اے دا مطلب ہے رب نے سانو مدد کرن دی پاور دتی ہے تاں رب فرما رہے نا مدد بولو مدد کریا جے پتہ چلیا اللہ دے سارے نبی اللہ دی دتی ہوئی پاور نال اللہ دی مخلوق دی مدد کر سکدے نے جدو سارے نبی اللہ دی دتی شان طاقت پاور نال دوجیاں دی مدد کر سکدے نے تے اللہ دی قسم ہے تے نبیاں دے نبی کل نبیاں دے امام نبی کریم علیہ السلام بھی اللہ دی دتیاں پاوراں نال اینا غلاماں دی مدد فرما سکدے نے ایمان رکھیا جے لوکاں دے
शक च पाउण नाल शक च ना आया जे। लोकी शक दा कंडा चबाउण दी कोशिश करदे ने कि बस सिर्फ और सिर्फ या अल्लाह मदद, बाकी सब शिरक बिदत। भाई अगर बाकी सब शिरक बिदत है, नबियां कोल मदद मंगना शिरक है, बिदत है, आ कुरान च की आया पे अल्लाह नबियां नू मददगार बना रहा है ते उन्हां दी ड्यूटी ला रहा है कि नबी पाक आन तुसां उन्हां नू मनना भी है ते सरकार दी मदद भी। अल्लाह अकबर। बाकी नबी अगर सरकार दी मदद कर सकते ने ते की ख्याल है सरकार दे बारे? सरकार गुलामां दी मदद कर सकते ने कि नहीं? बोलो हुण जरा कुरान सुनते जाया जी, कौन कौन मददगार है। अल्लाह अकबर। अल्लाह ने कुरान च बयान किया है। 6वां सिपारा सुनो। अल्लाह ताला ने इरशाद फरमाया, इन्नमा वलियुकुमुल्लाहु व रसूलुहु। जरा ऊंची बोलो। बेशक अल्लाह भी तुहाड़ा मददगार। गल इत्थे नहीं मुक्की। कई इत्थे टक ला के ना मुका देंदे ने, अगे नहीं पढ़ते। अगे भी पढ़ो ना मरो। इन्नमा वलियुकुमुल्लाहु व रसूलुहु वल्लज़ीना आमनू। अल्लाह भी तुहाड़ा मददगार है, अल्लाह दा रसूल भी तुहाड़ा मददगार है, ते मोमिन मुसलमान भी तुहाड़े मददगार ने आया है। अल्लाह भी मददगार, अल्लाह दा रसूल भी ते मोमिन भी। दसो ना तुसी एक दूजे दी मदद कर लेंदे हो कि नहीं? आ देखिया जी, अरे पुत्र हो रहा, अब पानी का गिलास चुक के देवे ना मैनू। आ दिता कि नहीं पानी का गिलास? बोलो ये मदद है कि नहीं? बोलो। किधरे किधरे मैं तकरीर करना तो टेबल ते पैसे आए पे होंदे ने। इस पारों नहीं कह रहे कि हुण तुसी दिओ, तुसी नहीं दिते। इस पारों नहीं कह रहा, वल्ला समझाण वास्ते। मैं तकरीर करना, लोकी आके टेबल ते पैसे रख जाते हैं भी ऐ लै तेनू दिते, तू सरकार दी अजमत बयान की, साड़ा दिल खुश हो गया, आ तेरा इनाम है। वो भी मदद होंदी कि नहीं होंदी? अच्छा तुसी जा रहे हो, मोटरसाइकिल आ रहा, तुसी पैदल, उन्हें रोक लिया, तुहानू पा लिया, ये मदद है कि नहीं? जदों असी निक्के जे एक दूजिਆਂ ਦੀ मददगार बन सकने, एक दूजिਆਂ ਦੇ ਕੰਮ आ सकने, असां निक्के निक्के ते रब दा सोहना महबूब की ख्याल है? सरकार दूजिਆਂ ਦੇ मददगार नहीं हो सकते, काम नहीं आ सकते। ये ना क्या करो कि अल्लाह तो बगैर कोई मदद नहीं कर सकता। हाँ ये कहो कि अल्लाह की इजाजत तो बगैर कोई मदद नहीं कर सकता। जदों अल्लाह इजाजत देवे, अल्लाह पावर देवे, अल्लाह ताकत देवे, अल्लाह की अता होवे, फिर अल्लाह के नबी भी मदद करते हैं, अल्लाह के वली भी मदद करते हैं। देखो ना मोटी जी गल करना, जेड़ा बंदा कहता है कि नहीं नबी मदद नहीं कर सकते, भाईया तू नमाज़ां 50 पढ़ना, रब ने तो 50 दित्तियां ना, नबी पाक लैके आ रहे सन ते किन्ने क्या सी नमाज़ां घटाओ? बोलो किन्ने क्या सी? हजरत मूसा अलैहिस्सलाम ने क्या सी, सोने मेरा बड़ा तजर्बा जे, इन्हां नहीं जे पढ़दियां पिछा जाओ, घटा कम करा के आओ। नबी पाक गए, अल्लाह ने 5 माफ़ कर दिया, सरकार फिर गए, फिर 5 माफ़ कर दिया, 9 चक्कर लगे, 9 5 45 माफ़, 5 बाकी। हजरत मूसा ने हले भी कहा सोने 5 भी ज़्यादा ने, हली जाओ। फरमाया नहीं मूसा हुण मैनू हया आंदी, बस मैं एंड उत्ते राजी हाँ। अल्लाह मैं किया एंड उत्ते राजी हाँ। अल्लाह अकबर। हुण दसो ये हजरत मूसा ने मेरी तुहाडी सारे दी मदद करके मेरे खाते दियां रोज़ाना 45 नमाज़ां माफ़ कराइयां, तुहाडे खाते दियां रोज़ाना दियां 45 नमाज़ां माफ़ कराइयां। हजरत मूसा क़यामत तक आने वाली नबी पाक दी सारी उम्मत की मदद करके चले गए ने। जनाब मूसा अलैहिस्सलाम मददगार हो सकते हैं तो जनाब मूसा मुक्तदी ने, नबी पाक इमाम ने, हजरत मूसा मददगार ने, तो नबी पाक क्यों नहीं मददगार हो सकते? छेवां सिपारा सुनिया सी। अजरा हुण तुसी मेरे को सूरह अनफाल सुन लो। अल्लाह ने नबी पाक दी एक ड्यूटी लाई,
جدا دل کرے قرآن کھول لے، نہیں تاوے میں قرآن کھول کے بخا دینا۔ اللہ تعالیٰ نے ارشاد فرمایا وَإِنِ اسْتَعْصَرُوكُمْ فِي الدِّينِ فَعَلَيْكُمُ النَّصْرُ۔ سونیاں جدو غلام تواڈے کولوں مدد منگن نا، تواڈے کولوں مدد منگن تواڈے نوکر تواڈے امتی، وَإِنِ اسْتَعْصَرُوكُمْ فِي الدِّينِ، اگر دینی کما وچ تواڈے کولوں مدد منگن، فَعَلَيْكُمُ النَّصْرُ، سونیا انہاں دی مدد کر دیا کر، انہاں دی مدد کر دیا کر۔ اللہ اکبر۔ اللہ نے اے نہیں فرمایا تواڈے کولوں کوئی مدد منگے تے کلمہ دوبارہ پڑھاؤ کہ شرک کر بیٹھے نا۔ اللہ نے فرمایا سونیا اگر کوئی بوئے تے آوے در تے آوے خالی نہ جاوے، جڑا بھی مدد منگے سونیا او دی مدد فرما دیا کر۔ اللہ چلو رل کے اسی نبی پاک تو مدد مانگنے ہیں، یا رسول اللہ اسی کوجیاں نکمیاں نکاریاں، آقا اسی گناہ گار ہاں، یا رسول اللہ جدو قیامت والا دن آوے نا اسی اگر پھس جائیے آقا تسی ساڑا سہارا بن کے ساڑی مدد فرما دیا جائے۔ بولو المدد یا رسول اللہ، بولو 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 المدد المدد یا رسول اللہ۔ آقا توڑے غلام توڑی بارگاہ چو شفاعت دی بھیک مانگ دے پہنے، قیامت والا دن آوے آقا محروم نہ رکھا جے، غلامہ دی باں پھڑ کے جنت دے اندر داخل فرمایا گے۔ انشاءاللہ جدو سرکار غلامہ تے کرم کرن گے نا، باں پھڑ کے شفاعت کر کے جنت دے اندر داخل فرمان گے، انشاءاللہ اسی نبی پاک دے غلام بن کے جنت دے اندر بھی سرکار دیا نعتاں پڑھاں گے، انشاءاللہ اسی اتھے بھی اعلان کریں گے سب سے اعلیٰ ہمارا نبی، سب سے بالا نبی، اور سارے اونچوں سے اونچا سمجھئے جسے ہے اس اونچے سے اونچا۔ اچھا آؤ ذرا سبق وال دوبارہ۔ اللہ نے ساری کائنات بنن تو پہلے نبیاں دیاں روحاں نو جمع کیتا۔ اللہ نے نبیاں دیاں روحاں نو فرمایا میں تانوں دنیا وچ کلاں گا، کتاب بھی دیاں گا، نبی بھی بناواں گا۔ تواڈے ساریاں تو بعد نبی پاک علیہ السلام آخری نبی بن کے تشریف لے کے آن گے، او تواڈی تصدیق کرن گے آ کے تے تواڈے ذمے کام میں تساں ضرور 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 اس سونے دا کلمہ پڑھ کے انہاں تے ایمان لے کے آنا ہے تے انہاں دے دین دی مدد بھی، بولو مدد بھی۔ اللہ دا قرآن ہے، ساڑھے نبی دی وہ شان ہے کہ سارے نبی پاک علیہ السلام تے ایمان لے کے آن دے پابند نے۔ اللہ اکبر، بولو سبحان اللہ۔ اے اللہ نبیاں تو کی لے رہا ہے؟ بولو وعدہ لے رہے۔ اللہ اکبر۔ پھر اللہ تعالیٰ نے ارشاد فرمایا، کی ہو گیا جی؟ خاموشی نہ، توجہ نہ، سماعت فرماؤ۔ اللہ تعالیٰ نے ارشاد فرمایا قال اقررتم واخذتم على ذلكم اصری۔ تساں سرکار تے ایمان لے آؤ گے، انہاں دی مدد کرو گے۔ اقررتم، تساں اقرار کر دیو۔ عربی دے الفاظ بالکل آسان جے سمجھو۔ اقررتم، تساں نبی پاک تے ایمان لے کے آؤ گے، انہاں دی مدد کرو گے۔ اقررتم، کیا تسی اقرار کر دیو؟ مینوں زبان دین دیو، وعدہ کر دیو۔ وَأَخَذْتُمْ عَلَىٰ ذَلِكُمْ اِسْرِي، بارہ ذمہ چک دیو کہ سرکار تے ایمان لے آؤ گے، مدد بھی کرو گے۔ اللہ اکبر۔ یہ اللہ نبیوں تو پوچھ رہے ہیں، ان نبیوں نے کی جواب دیتا؟ اللہ اکبر۔ قالوا اقررنا
اللہ تعالیٰ دے سارے نبیاں نے اللہ تعالیٰ دے بارگاہ دے اندر عرض کیتا یا مولا اسی اقرار کرنے اسی پکا وعدہ کرنے اگر نبی کریم علیہ السلام تشریف لے کے آن گے یا اللہ سیونہ دا کلمہ بھی پڑھاں گے وقت پہ گیا نبی کریم علیہ السلام دی مدد بھی کران گے قالو اقررنا یا اللہ اسی اقرار کرنے اسی کی کرنے اقرار کرنے اللہ اکبر آگے اللہ نے فرمایا قال فاشہدو چھٹو پسینے آن دے کوئی گل نہیں لیکن یہ مہنگی پہندی میں نو ہوا قال فاشہدو اللہ تعالیٰ نے ارشاد فرمایا اے میرے سونے نبیو توساں سارے ایک دوجہاں دے گواہ بن جاؤ کی کرو ایک دوجہاں دے اچھا گواہ کڑی گل دے بلا سرکار دا کلمہ پڑھو گے ایمان لے آؤ گے تو سرکار دی مدد بھی اللہ نے فرمایا گواہ بن جاؤ اچھا گواہ کا دے آسے بنائے جاندے نے کیس دے اندر کیس نو کچا کرنا آستے یا پکا کرنا آستے بولو اپنی گل نو پکا کرنا آستے کی کیتی جاندے ہے گواہ بنائے جاندے نے تے اللہ دی گل تے ہے ہی پکی لیکن کوئی کچا پلپلا بندہ شک نہ کرے اللہ نے انہوں دا شک دور کرنا آستے گواہ بنائے تے گواہ بھی سونے نبی سونے نبی اللہ تعالیٰ نے ارشاد فرمایا قال فاشہدو اے نبیو تساں نبی کریم علیہ السلام دا کلمہ پڑھو گے ایمان لے کے آؤ گے نبی کریم علیہ السلام دے سونے دین دی مدد کرو گے قال فاشہدو فرمایا تساں سارے نبی ایک دوجہ دے گواہ بن جاؤ وَأَنَا مَعَكُم مِّنَ الشَّاهِدِينَ فرمایا میں اللہ بھی توڑے نال گواہ میں اللہ بھی کڑا پکا وعدہ ہے یار اللہ اقرار بھی لے رہے ہیں نبی اقرار کر رہے ہیں اللہ وعدہ لے رہے ہیں نبی وعدہ بھی دے رہے ہیں اللہ بارہ ذمہ لیندہ پہ ہے وہ بارہ ذمہ بھی دے رہے ہیں اللہ فرماتا ہے گواہ بان جو ایک دوجہ دے تے نبی ایک دوجہ دے گواہ بھی بندے نے پہ گالہ نہیں مکی اللہ فرماتا ہے وَأَنَا مَعَكُم مِّنَ الشَّاهِدِينَ فرمایا میں اللہ بھی توڑے ہوتے گواہ فرمایا میں خود گواہی دے رہا کہ تساں ایس وعدے دے پابند ہو نبی پاک آن گے تساں کلمہ پڑھو گے ایمان بھی لے کے آؤ گے اللہ بھی گواہ نبی بھی آئے ہائے اے ساڑھے سونی نبی دی عزت اور شان دے نبی بھی گواہ نے اللہ بھی گواہ آئے ہائے کوئی گواہی دیوے یا نہ دیوے واہ سونے مدینے دے تاجدارا حالے کائنات ہوتے کوئی انسان وسن ہوتے نہیں آیا اللہ خود توڑی عزت اور عظمت دی گواہی دے رہا اللہ اکبر قرآن دے الفاظ نے اللہ اکبر اللہ تعالیٰ نے ارشاد فرمایا قال فاشہدو وَأَنَا مَعَكُم مِّنَ الشَّاهِدِينَ کٹیا نہ کرو تھوڑی چلن دیا کرو فرمایا تسی سارے گواہ ہو جاؤ میں اللہ بھی تھوڑی نہ گواہ ہائے ہائے اللہ اچھا اے دسو اے اللہ نے وعدہ لیا نا نبیاں تو پکا وعدہ کیا نبی پھرنا لے سن وعدے تو بولو نا نبی تے وعدہ توڑ دے ہی نہیں نبیاں نالو وعدیاں دا پابندہ کوئی ہے ہی نہیں اللہ اکبر ہیں نبی سارے اپنے وعدیاں دے اپنی بولیاں دے اپنی زبان دے قسمہ دے پابند نے نبی شک نہیں کیتا جا سکتا نبی سارے وعدے بولنا دے کی نے پابند نے لیکن اللہ نے قول قرار پکے وعدے لین تو بعد اللہ اکبر پتہ کی فرمایا تسی اندازہ کرو ساڑھا نبی کنا اچھا ہے اللہ نبیوں تو وعدے لین تو بعد ہی تڑی لا رہے ہیں ہاں جی قرآن ہے ان آیت نمبر آئی 82
اللہ تعالیٰ نے ارشاد فرمایا فَمَن تَوَلَّى بَعْدَ ذَلِكَ فَأُولَئِكَ هُمُ الفاسقون۔ فرمایا اے میرے نبیو تُسا سارے اس وعدے دے پابند ہو، خبردار رہا جے اگر کوئی وعدے تو پھر گیا۔ اللہ خبردار کرے فَمَن تَوَلَّى بَعْدَ ذَلِكَ، اگر کوئی پیچھے ہٹ گیا، اپنی گال تو پیچھے ہٹ گیا، وعدے تو پھر گیا۔ اللہ فرماندا ہے ہوں تسی میرے نبی ہو، لیکن اگر نبی پاک نو منن دی واری آئے گی، مدد دی واری آئے گی، اگر تواڈے وچوں کوئی بدل گیا پھر گیا، فرمایا فَأُولَئِكَ هُمُ الفاسقون۔ فرمایا ہوں تواڈا نبیاں والے دفتر وچ نہ لکھیا ہے، جے تساں پھر گئے پھر تواڈا نام اس دفتر وچ آ جائے گا جڑا نافرمانہ والا دفتر ہے۔ اللہ اکبر۔ اور نبی تے ہوندے ہی وعدیاں دے پابند نے، اللہ نے تڑی کیوں لائی؟ خبردار پابند رہا جے تساں پھر گئے تواڈا نام ادھروں کٹ کے ادھر لکھ دیاں گا۔ اللہ دسنا چاہندا ہے اوے میرے سونے نبی دا میلاد منان والے ہو، تسی جس نبی دا میلاد مناندے ہو نا پے او نبی معمولی نہیں، آئے ہائے ڈاڑیاں اونچیاں شاناں نے، ڈاڈا اونچا رتبہ ہے، ڈاڈا اونچا مقام اللہ نے بنایا ہے۔ اگر نبی بھی اس نبی تو منہ موڑے، اللہ نبی نہیں رہن دیندا، تو موڑے گا تے تو کیویں جنت جا سکنا ہے؟ جنت وہی جائے گا جڑا نبی پاک دے در دا غلام بن کے رہے گا۔ سرکار نو منہ موڑ کے، سرکار نو کنڈ کر کے کوئی جنت وڑ سکتا ہے؟ بولو، یہ اندازہ کرو نبی ہو کے میرے نبی نو منن دے اینے پابند، سبحان اللہ، بے شک اینے پابند اللہ نے کیتے نے، تے تو تے میں کڑے باغ دی مولی ہیں۔ خبردار لوکاں دی گلاں چاہ کے سونے لجپال نبی دے میلاد دے بارے، ذات دے بارے، عظمتاں دے بارے، شاناں دے بارے کوئی مندہ لفظ نہ بولی۔ سرکار نو مین کے نہیں مننا، اینا مننا اینا نہیں مننا، اینا مننا آشا مننی آشا نہیں مننی، میں بشر مننا گا، میں نور نہیں مننا گا، میں علم غیب نہیں مننا گا، میں حاضر ناظر نہیں مننا گا، میں مشکل کشا نہیں مننا گا، میں زندہ نہیں مننا گا، درود سن دے نے میں نہیں مننا گا، مدد کر سکتے نے میں نہیں مننا گا، آ سکتے نے کرم میں نہیں مننا گا، یہ میں اپنی مار ہے تو کہے میں مننا گا، میں مننا گا، میں مننا گا، میں مننا گا، کیوں میں مصطفیٰ دا نوکر بن کے جانا چاہنا، ٹوں ٹوں کرنا والا نہیں بننا چاہتا۔ دعا کرو اللہ مینو تانوں مصطفیٰ دا نوکر ہی بنائی رکھے۔ ذرا بولو سبحان اللہ۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت زندہ باد۔ اچھا، شاہ اسماعیل دہلوی دی کتاب تقویت الایمان، اس وچ لکھیا ہے کہ اللہ نے نا جمع کر کے وعدہ اے لیا سی کہ صرف میں رب نو منیا جے، میرے تو علاوہ کسے نو نہیں مننا۔ اسماعیل دہلوی آ جڑے نہیں بیلی بسترے چکی پھردے ہوندے، ویکھے نا سردیاں وچ آندے نے، ساڈا دین منع کردا ہے پیاز کھا کے مسیتے نہ وڑو، یہ پیاز لے کے مسیتے وڑ جاندے نے، ہے کہ نہیں؟ ساڈا دین کہندا ہے گنڈے کھا کے مسیتے نہ آئو، یہ گنڈے مسیتے بہ کے وڑ کٹ دین۔ توجہ ہے؟ ہاں، اینا دا حضرت وڈا حضرت اسماعیل دہلوی وہ کہندا ہے اللہ نے جمع کیتا سی نبیاں نو تے وعدہ لیا سی بس مینوں مننا جے، میرے تو علاوہ کسے نو نہیں مننا، میرے تو علاوہ کسے نو۔ ہن دسو کیا اللہ نے اے وعدہ لیا سی کہ بس مینوں مننا ہے، میرے تو علاوہ کسے نہیں مننا؟ دسو یار، قرآن سنائی بیٹھا، اے نہیں، یہ ڈنڈی ماردا پیا ہے، دھوکھا دیندا پیا ہے، جھوٹ بولدا پیا ہے۔ اللہ نے نبیاں تو وعدہ اے لیا سی نبیو تانوں میں نبی بنا کے بھیجن لگیا، جدوں آخری نبی آن گے نا تساں سارے پابند ہو، انہاں دا کلمہ بھی پڑھنا، انہاں دی مدد بھی کرنا ہے۔
تے فرمایا پکا وعدہ دیو یا اللہ وعدہ دینا اقرار کرو اقرار کرنے 12 ذمہ لو 12 ذمہ لینے فرمایا گواہ بن جاؤ یا اللہ گواہ بننے فرمایا میں بھی گواہ تواڈے نال یا اللہ ٹھیک فرمایا اگر کوئی پھر گیا اگر کوئی مکر گیا اگر کوئی اس وعدے تو پیچھے ہٹ گیا نبی پاک دا دور پایا تے کلمہ نہ پڑھیا نبی پاک نو پایا تے سرکار دی مدد نہ کیتی جڑا پیچھے ہٹ گیا فرمایا ہوں تواڈا نام نبیاں دے کھاتے وچ بعد وچ اگر پھر گئے ادھروں نہ کٹ دیاں گا نہ فرماناں والے کھاتے وچ تواڈا نام لکھ دیاں گا اوے اندازہ لاؤ سونا نبی کنیاں اونچیاں شاناں والا ہے یار اللہ نے نبیاں نو جمع کر کے انہاں دے وچ ساڑھے نبی دیاں عظمتاں بیان کیتیاں ساڑھے نبی دیاں ٹوراں اللہ نے بیان کیتیاں جدو او رب ہو کے ٹوراں بیان کرے تو تینوں میں نو کی چاہیے ہے میلاد روکیے یا منائیے کی چاہیے ہے او رب ہو کے چرچے کرے اور رب ہو کے درود بھیجے قرآن ہے کہ نہیں ان اللہ و ملائکتہ یصلون علی النبی بے شک اللہ تے اللہ دے فرشتے نبی تے کی بھیج دینے بولو درود بھیج دینے اور رب ہو کے درود بھیجے اے بندہ ہو کے آکڑا کھڑا ہے سجے کھبے تے پڑھ لانگا بانگ ویلے نہیں پڑھاں گا آکڑ گیا کہ نہیں بولو اگے پیچھے چلو پڑھ لانگا لیکن اذان ویلے آکڑ گیا کہ نہیں آکڑ گیا دوجا درود پڑھ لانگا لیکن یا رسول اللہ والا درود میں نو وارے نہیں کھاندا اے میں نہیں پڑھاں گا آکڑ گیا کہ نہیں آکڑ گیا بولو تے جیڑا پہلے دن آکڑیا سی اللہ نے او دے نال کی کیتا سی شیطان آکڑیا سی کہ نہیں نبی دی عزت کرن تو تے اللہ نے کی اشر کیتا سی رکھیا یا کڈیا بولو کڈیا کی خیال ہے او نمازاں نہیں سی پڑھدا سی سب تو چوکھی عبادت کیتی انہیں کیا روزے نہیں سی رکھدا سی نمازاں چپے چپے ہوتے سجدے اللہ نو مندا سی لیکن اللہ نے کڈیا کیوں اللہ نو منیا سجدہ کیتا عبادتاں کیتیاں تسبیحاں پڑھیاں لیکن جنوں رب نے ٹور دیتی اس ٹور والے ساڑھے ابے نو منیا نہیں منیا نا جنہیں ساڑھے ابے نو نہیں منیا اللہ نے کٹ دیتا بھئی میرے توڑے ابے نو نہ منیا تے اللہ نے کٹ دیتا تے جڑے سارے نبیاں دے امام نے انہاں دی شان دی واری کوئی بندہ پھٹیاں چاہ کے پھردا پھٹے تے منتیاں کردا پھردا پیمانے لئی پھردا ہوئے یہ اینا مننا ہے اینا نہیں مننا آشا مننا گا آشا نہیں مننا گا اتھے پڑھ لو اتھو سن لے دے مننے ایتھو سن دے اے نہیں من دے ہے کہ نہیں لوکیے میں بولو کر دے نہیں کہ نہیں کر دے ان کی خیال ہے نبی پاک دی عظمت ہوئی پھٹے لا کے من کے مننا ہے بولو سرکار نو منن دی بس ایک کو حد ہے کہ خدا نہیں مننا خدا دا شریک نہیں مننا خدا دا پتر نہیں مننا باقی جنیاں تو ٹوراں سرکار دیاں من دا جا تیرے حساب کتاب تھوڑے نے میرے نبی دیاں ٹوراں اس تو بھی اونچیاں نے آیا ہے سب سے اولا نبی سب سے بالا والا یارو میں اپنے حساب نہ نبی پاک دی عظمتاں بیان کرنا لیکن مینوں اعتراف ہے میرا علم تھوڑا تسی اپنے حساب نال نبی پاک دیاں شانہ بیان کرو گے لیکن تسی بھی اعتراف کرو گے ساڈا علم بولو تھوڑا آؤ میں او دی گل سنا دیواں جدے بارے نبی پاک نے فرمایا آنا مدینۃ العلم وعلی بابوہا علم دا شہر میں مصطفیٰ تے اس شہر دا بوہ علی حضرت علی دا علم کنہ پکا ہے جدے علم دیاں تعریفاں رب دے سونے رسول نے کیتیاں نے اس مولا علی دی گل سنانا حضرت مولا علی ارشاد فرماندے نے ترمذی شریف دے اندر حدیث ہے فرمایا یقول ناعتہ جڑا بندہ بھی نبی پاک دیاں شانہ بیان کرے گا
حضرت علی فرما رہے ہیں یقولو ناعتہو جڑا بندہ بھی حضور دیاں شاناں بیان کرے گا فرمایا انہوں اینڈ ایتھے کرنا پائے گا 100 ہاتھ رسا سر تے گنڈ مک دی گل مکائی مولا علی نے فرمایا وہ ایتھے آ کے چپ ہوئے گا کہ فرمایا وہ اینڈ تے کہے گا لم آرا مثل قبلہ ولا بعدہ سرکار جہا سونا نہ کسی نے پہلے جمے نہ کوئی بعد جمے گا نہ کسی نے پہلے ویکھیا نہ کوئی بعد ویکھے گا مک دی گل ہے کہ سرکار جہا سونا نہ آیا ہے نہ آنا ہے نہ رب نے بنایا ہے نہ رب نے بنانا ہے وہ سب سے اولا آلہ نبی سب سے بالا نبی سب سے اولا آلہ ہمارا نبی سب سے بالا سرکار نو نا مین کے نہیں مننا آیا توڑا جیدے تے پیار آئے تونوں جیدے تے پیار آوے جیدے تے توڑا دل آوے تسی پھٹے لا کے حساب کتاب کر کے محبت کر دے ہو یا اننے واہ محبت کر دے ہو بولو اننے واہ محبت کر دینے اوے انی نال محبت ہو کے اننے واہ لگے پے ہو تے رب دا سونا محبوب ہے مجنونو کسے نے بھی پچھیا اوے تو کتے دے پیر چومدہ پہ حیا نو ہاتھ مار بندہ ہو کے کتے دے پیر چومیاں نے انہیں کہا تو تینو کتا دس دا پہ تا ویکھنا کدی گلی وچو آ رہا ہے کدی گلی وچو آ رہا ہے اے تے حساب دنیا داراں دی تے نبی پاک کی فرمان دے نے فرمایا لا یؤمنو احدکم حتی اکون احب الیہ من والدہ و والدہ والناس اجمعین فرمایا کوئی بندہ مسلمان نہیں ہو سکتا جدو تک میں مصطفیٰ نال اپنے پیو اپنی اولاد ساری کائنات دے لوکاں نالو ود جدو تک میرے نال پیار نہیں کرے گا فرمایا سچا مسلمان نہیں ہو سکتا سچا مسلمان ہوئے جڑا ساری کائنات تو پیچھے رکھے نبی پاک دا پیار سب تو اگے رکھے اللہ حضرت ابو بکر صدیق نے ابے نے کوئی گل کہتی تھپڑ ماریا ابے دے منہ تے کہا ابے آ چپو تو ابا ہے وہ میرا آقا ہے آئے ہائے ابے دے منہ تے کی کیتا تھپڑ ماریا ساڑھے نبی پاک دی بیوی پاک نائے حضرت ام حبیبہ حضور دا چچا رشتے وچ جدا نائے ابو سفیان دی بیٹی پاک حضرت ام حبیبہ حضور دے نکاح نے ابو سفیان نے بعد جا کے کلمہ پڑھیا حالی کلمہ نہیں سے پڑھیا اپنی بیٹی نو ملن مدینہ شریف آئے انہاں دی بیٹی حضور دی کی لگ دی سی زوجہ بیوی پاک ٹھیک ہے تے سرکار دیاں بیویاں مومنہ دیاں ماما نے اللہ ساڑھی ماں لگی حضور دی بیوی لگی تے ابو سفیان اپنی بیٹی نو ملن حضور دے گھر مدینے گئے منجی لگی سی داگے بہ گئے حضرت ام حبیبہ نبی پاک دی بیوی پاک آئیاں انہوں نے کہا ابا ابا ذرا اٹھ گئے اس رانا چکیا دور کھیس جڑا وشیا سی وہ بھی چکیا چک کے آرام نال تے لا کے نہ سائڈ تے رکھتا فرمان لگیا ہون بہ جا ہون حیران ہو گیا تے حق کے بکے رہ گئے انہوں نے کہا تیئے پیو آندہ ہے تے تیاں پیٹیاں چو کڑ کے وشان دیا نے میں آیا تے تو پیٹی چو کڑ کے وشان دی بجائے جڑا وشیا تھی وہ بھی چک لیا خیر تے ہے اس طرح دا سلوک تو میرے نال کریں گی میں تیرا پیوں ہاں تے حضرت ام حبیبہ نے کہا ابا ذرا سوچ تو کلمہ نہیں پڑھیا تو مسلمان نہیں تے جڑا مسلمان نہ ہوئے نا وہ پاک نہیں ہوندہ اے بسترہ پاک محمد رسول دا ہے تو
بھویں میرا ابا صحیح لیکن تو ایس قابل نہیں کہ نبی پاک دے بسترے ہوتے بہ سکیں، تاں پر میں نبی پاک دا بسترہ چکیا ہے تاکہ تیرا ناپاک وجود سرکار دے بستر نو نہ لگ سکے۔ اللہ اکبر۔ ہن دسو انہاں نے سرکار نال زیادہ پیار کیتا یا اپنے ابے نال؟ بولو نبی پاک نال زیادہ پیار کیتا نا۔ تے نبی پاک خود فرماندے نے مومن ادو تک نہیں جدو تک اپنے پیو بچے بھین بھرا ساری کائنات والے لوکاں نال ود کے جدو تک میرے نال پیار نہیں کرو گے فرمایا سچے مسلمان ہو سکتے نہیں ہو سکتے۔ سچا مسلمان ادو ہی ہے جدو ہر شے نال ود کے کدے نال پیار کرنا ہے؟ بولو نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نال۔ اچھا بھی نبی پاک دے غلاموں بس میں ایک گل پوچھن لگا تہاڈے کولوں، تسی کدے سنے ہیں کہ سرکار دا ایک اور چاچا سی ابو لہب سی کافر ہی مریا، انہیں حضور دے پیدا ہون دی خوشی چ محفل خوشی کیتی سی، سنیا کہ نہیں؟ سے چاچا سی سرکار دا ابو لہب ساری زندگی نبی پاک دا دشمن بنیا، لیکن جدو نبی پاک پیدا ہوئے انہیں پیدا ہونے دی کی خوشی کی، اپنی نوکرانی خادمہ لونڈی نو ایس انگلی دے اشارے نال آزاد کیتا، کہندا جا میں تینوں آزاد کیتا۔ اللہ اکبر۔ وقت گزردا گیا، سرکار وڈے ہوئے، اعلان نبوت کیتا، اے چاچا سب تو وڈا دشمن بنیا، دشمنی کردہ مر گیا۔ حضور دے دوسرے چچا حضرت عباس وہ مسلمان ہوئے سن، انہاں خواب چ انہوں ویکھیا، آپدے بھرا نوں پوچھیا بھراوا کی بنیا؟ کہندا بننا کی سی، اتے تھلے سجے کھبے ہر پاسے آگ ہی آگے، میرے نال تو بڑی بھڑی بندی پئی۔ ہاں پیر والا دن آندا ہے نا، پیر والا سوار دا دن، میری ایس شہادت دی انگلی وچ نا جوس نکلدا ہے، رس نکلدا ہے، میں انگلی منہ چ رکھ کے نا چوسدا رہنا سارا دن، مینوں پیر والے دن عذاب دا پتہ ہی نہیں لگدا۔ انہاں کہا پیر والے دن تیرے اتے کرم کیوں ہو گیا؟ اس آکھیا پیر والے دن نبی پاک پیدا ہوئے تے میں انہاں دے پیدا ہون دی خوشی کیتی، پیدا ہون دی خوشی کیتی، پاویں کافر ساں لیکن انہاں دے آن دی خوشی کر گیا، اسے خوشی دا صلہ اج بھی ملدا پہ۔ پیر والے دن مینوں پھینٹا نہیں لگدا، اگے پیچھے پھینٹا لگدا ہے۔ گل سنی جے کہ نہیں؟ بولو سنی۔ ہوں ذرا ایک گل میں تھوڑے تو پوچھنا چاہنا، نبی پاک دے پیدا ہونے دی خوشی ابو لہب نے کیتی کہ نہیں کیتی؟ بولو سارے بولو یار۔ اس کافر ابو لہب نے جڑا جہنمی کافر ہے، جیدہ جہنمی ہونا قرآن چ لکھے ہے، اس نے نبی پاک دے پیدا ہونے دی خوشی کیتی کہ نہیں؟ بولو کیتی۔ اچھا جدو نبی پاک نے اعلان کیتا نبی ہون دا، سرکار دا جڑا پیغام سی انہیں سرکار دا پیغام منیا؟ بولو نہیں منیا۔ پیغام نبی پاک دی ہدایت نہیں منی، نبی پاک دی تعلیم، نبی پاک دی گل، نبی پاک جڑا نور لے کے آئے انہیں نور لیا؟ بولو نہیں نا۔ تو پتہ کی چلیا؟ سوچنا لی گل ہے، کلا جمن دی خوشی کر لینا تے سرکار دی گل نہ مننا، یہ تے ابو لہب دا طریقہ ہے۔ ساڑھے بے جو کنے ہوں گے جڑے نبی پاک نے فرمایا نماز پڑھو آسانی پڑھ دے، اس نے بھی جمن دی خوشی کر لی، نماز دے نیڑے نہیں لگیا۔ جی اسی تو بھی جمن دی خوشی کر لیے، نماز روزے دے نیڑے نہ لگیے تے ساڑھے چودے کی فرق رہ گیا؟ حساب تے کو برابر، نہ انہیں نبی دی گل منی نہ تسی اسی منی، کام تے پھر کو برابر ہو گیا نا۔ انہیں بھی سرکار دے آن دی خوشی کر لی، اساں بھی آن دی خوشی کر لی، میلاد منا کے جھولی خالی کر کے جھاڑ کے چلے گئے، نہ نماز دی فکر نہ روزے دی فکر۔ انہیں بھی نبی پاک دی گل نہیں منی تے تسی اسی بھی گل نہ منی، پھر حساب تے ایک جہا بندا ہے نا۔ تے ابو لہب والا کم نہیں کرنا۔ دیکھو نا کافر ابو جہل بھی ہے، کافر عتبہ اتیبہ بھی نے، کافر ابو لہب بھی ہے، لیکن اللہ نے قرآن دے اندر جس کافر دا نام لے کے پھنٹا لایا نا وہ ابو لہب ہے، نام لے کے پھنٹا لایا نا، تبت یدا ابی لہب،
ہیں ابی لہب وقف کر لو تو لہب بن گیا نا اے ابو لہب دا نا قرآن وچ آیا پیا اللہ نے اے دا نا لے کے آکھیا بھئی تیرے تے پھٹکار ہے تیرے تے لعنت ہے تو تباہ ہے تو برباد ہے تیرے دوویں ہاتھ ٹوٹ جان سیسلا نارن ذات لہب تو جہنم دے وچ تونے آ جائے گا تو بھی نالے تیری بڈھی بھی دوویں جہنم میں سڑو گے بلو گے اللہ نے باقی کافران دا نا لے کے انہاں دا جہنمی ہونا قرآن نہیں ذکر کیتا جہنمی ہیں کافر لیکن انہاں دا نا لے کے ایس اتے اللہ نے اینا جلال فرمایا اینا غضب فرمایا اینا غصہ اور ناراضگی فرمائی اللہ نے ادا نا لے کے قرآن چیزیں لانتا پائیں نے اللہ اکبر کیوں سوچنا لگا لے کیوں اس پاروں کہ انہیں تے نبی پاک دی خوشی کیتی دا مطلب نبی پاک نو جانے پہچانے نا خوشی کیتی نا کچھ نہ کچھ سمجھے تے خوشی کیتی نا بولو خوشی کون کردا ہے جڑا کوئی سمجھ دے نا انہیں کوئی سمجھا نا تا خوشی کی تھی نا اللہ نے ادھے لانتا ڈبل اس پارو پائی نے کمینیا بے غیرتا بے حیاوا تو میرے سونے نو جانن دے باوجود بھی انہاں دی گل نہیں ماندا تیرے جا لانتی کون ہوئے گا تو جان پہچان کے انہاں دے پیدا ہوندیاں خوشیاں کر کے بھی انہاں دے آنکھیں نہ لگیا انہاں دی تعلیم تو منہ موڑ گئے تاں اللہ نے اس کافر دا نا لے کے دیتے لانتا پائیں نے تے سانو ابو لا والا کام نہیں کرنا کہ بس خالی خوشیاں کیتی جاؤ تے نماز والے پاسوں ہاتھ جھاڑ لو جوڑی خالی کر لو نہ میرے دوست نہ میرے بزرگوں نہ میرے بھائیوں انج نہیں کرنا تسی چاہندے ہو کہ توڑی وجہ نال نبی پاک دیاں اکھاں ٹھنڈیاں ہوں چاہندے ہو بولو چاہندے ہو کہ نہیں کی طریقہ ہے نبی پاک نے فرمایا قرۃ عینی فی الصلاۃ میریاں اکھاں دی ٹھنڈک نماز ہے آئے ہائے تو نمازاں پڑھ نبی پاک دیاں اکھاں ٹھنڈیاں ہون گیا آئے ہائے یاد رکھنا سرکار قبر شریف مدینہ شریف روزے وچ زندہ نے اپنی امت دے عملہ نو سرکار انج ویکھ دے نے جویں ہاتھ دی ہتھیلی ہے حدیث شریف سنا رہے جویں ہاتھ دی ہتھیلی اگے سن جدوں کوئی امتی گناہ کردا او دا گناہ سرکار دی بارگاہ چ پیش ہوندا ہے تے سرکار دے دل نو تکلیف پہنچدی تے جدوں امتی نیکیاں کردا ہے سرکار دا دل خوش ہو جاتا ہے نمازاں پڑھیا کرو نمازاں پڑھیا کرو ٹھیک ہے نمازاں پڑھیا کرو سرکار دا دل خوش ہوئے گا سرکار دیاں اکھاں ٹھنڈیاں ہون گیا تو سونے دیاں اکھاں ٹھنڈیاں کر سونا تیری قبر ٹھنڈی کرے گا آیا دیکھو نا کسے دا والد فوت ہو جائے والدہ فوت ہو جائے کننا چاہ ہوندہ ہے ابے نو خواب چ ویکھیے میرے تو پتہ نہیں کنے بندیاں نے وظیفے پوچھے اور جی ابا فوت ہویا قاری صاحب کوئی وظیفہ دیو ابا خواب چاہے پوچھتے ہیں کہ نہیں ہیں ابے نو خواب چ ویکھن دا تے چاہ ہے ابے دی قبر ٹھنڈی کرن دا چاہ کیوں نہیں ہیں سن لے وظیفہ دے رہے ہیں مینوں اپنے ابے نال پیار ہے تانوں بھی اپنے ابے نال کوئی ہے جنوں پیار نہ ہوئے مینوں توانوں سانوں سب نو اپنے ماں باپ نال کی ہے بولو ماں نال پیار باپ نال پیار دونوں نال پیار کی طریقہ ہے نبی پاک فرماندے نے میرے غلاموں لا تخدعوا امواتکم بسیئات اعمالکم حضور دی حدیث فرمایا گناہ کر کے اپنے پیو ماں نو قبر چ تکلیف نہ دیا کرو گناہ کر کے اپنے پیو ماں نو قبر چ اوے پیو نو خواب چ ویکھن دی تمنا کرنا لیا ماں نو خواب چ ویکھن دے وظیفے پوچھنا لیا کہتے میرے کو نبی دا فرمان بھی سننا فرمایا لا تخدعوا امواتکم بسیئات اعمالکم فرمایا گناہ کر کے اپنے پیو ماں نو رشتہ داراں جڑے قبر وچ چلے گئے نے انہاں نو گناہ کر کے تکلیف بولو نہ دیو تہاڈا ایک عمل تواڈے مرن والے رشتہ داراں دے اگے پیش ہوندا ہے آ تیرے پتر دے کام میں آ تیرے پتر نے چاند چاڑھیا آ تیرے پتر نے نماز پڑھی آ تیرے پتر نے افرانی چوری کی ڈکیٹی کی افرانی گال کڈی افرانے دا پانی توڑے آ تیرے پتر دے کام نے
حضور دی حدیث سنا دیں. فرمایا تہاڈا ایک ایک عمل تہاڈے فوت شدہ رشتہ داراں وچ انہاں کول قبر چ پیش ہوندا ہے. فرمایا وَيُسِرُّونَ وَيُسَاعُونَ, کدی خوش ہوندے نے کدی غمگین ہوندے نے. جدو پتر چنگا کم کرے گا امی ابا خوش ہو جاندے نے, سبحان اللہ, واہ پترا واہ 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 تینوں باغ لگے رہن, ساڈا دل خوش کرتا ہی. سمجھ آئی نا؟ اولاد نیکی کرے نا آٹومیٹکلی ثواب ماں باپ نو پہنچتا ہے. یاد رکھنا, تو بھویں اے نہ کہ یا اللہ اس نماز دا ثواب ابے نو پہنچا. نیک اولاد دیاں نیکیاں ماں پیو واسطے صدقہ جاریہ نے. تینوں بخشنا بھی نہیں آندا نا, تو نماز پڑھ اپنے آپ رب پہنچا دے گا. سمجھ آ گئی نا؟ فرمایا وَيُسِرُّونَ وَيُسَاعُونَ, توڑے پیو ماں رشتہ دار توڑے عملہ دی وجہ تو کدی پریشان غمگین ہوندے نے تے کدی خوش ہوندے نے. اگے سرکار نے فرمایا اگر بندہ کر دینا گناہ, پیو ماں جدو اولاد دے کرتوت ویندے نے گناہ والے کام ویکھ دین تے کی کہندے نے, اللہم لا تمتہم حتی تہدیہم کما ہدیتنا. یا اللہ انہوں جدو تک تو بندے دا پتر نہ بناوے ادو تک انہوں ماری نہ مولا, کیونکہ انہوں نے پتہ ہے اگلی منزل دا. ویکھی بیٹھے نا قبر دے وچ جا کے دعا کر رہے ہیں, یا اللہ جدو تک انہوں سیدھا راہ نہ لبے انہوں موت نہ دیویں. اگے سرکار نے فرمایا قبر والا یہ بھی دعا مانگدا ہے, پیو ماں دعا مانگدے ہیں, وَأَلْهِمْهُمْ أَن يَعْمَلُوا بِطَاعَتِكَ, یا اللہ اے ساڈے بچے نو نیک کم کرن دی توفیق عطا فرما. وہ ساڈے پنڈ دے کنے وڈیرے چلے گئے, کنیاں وڈیریاں چلے گئے, تے اسی انہاں دے بال بچے بیٹھے ہیں تے کی خیال ہے اسی محفل لا کے سونے دا ذکر کر رہے ہیں. آج سے ساڑے پیو ماں دادے پردادے دی قبراں چ موجاں نہ لگیاں ہونگیاں, سبحان اللہ کہندے ہونگے. سبحان اللہ تسی بولی. نبی پاک فرماندے نے اولاد دیاں نیکیاں, نیک اولاد پیو ماں واسطے صدقہ جاری ہے. سبحان اللہ تو کہیں گا اللہ تینوں بھی ثواب دے گا, تیرے پیو نو بھی ثواب دے گا. بولنا سبحان اللہ, ذرا اونچی کہو سبحان اللہ. جڑے نماز نہیں پڑھ دے کل تو ہی نماز شروع کر لو, انشاءاللہ توڑے پیو دی قبر توڑی ماں دی قبر جنت دا باغ بن جائے گی. سجدہ تو کریں گا ثواب ادھر لکھیندا پہ, ادھر بھی ادھر بھی. اے نہیں کہ تیرا ثواب گھٹ گیا, اللہ اپنے فضل نال جنہ تینوں دے گا انہاں. اللہ اکبر. اے مسلم دی حدیث, نبی پاک نے فرمایا نیک اولاد کی یہ صدقہ, نیک اولاد کی یہ صدقہ جاریہ. تو آدھے بچے نو حافظ بنا, قرآن پڑھدا رہے گا, نبی دے دین دا ہوکا دیندا رہے گا, ثواب ماں باپ نو قبر چ پہنچدا رہے گا. ہن مینوں ایمانداری نال دسو پیو ماں نو خواب چ ویکھن دا شوق اے زیادہ ضروری ہے یا انہاں دی قبر ٹھنڈی کرنا ضروری ہے؟ بولو کی ضروری ہے؟ لہذا چلو پیو ماں نو خواب چ ویکھن دا وظیفہ بھی دس دینا ہیں تے قبر ٹھنڈی کرنے دا طریقہ بھی. تساں نماز پڑھے کرو, دعا منگا کرو, ربنا اغفر لی ولوالدیّ, قبر انشاءاللہ ٹھنڈی ہو جائے گی. تے زندگی چ ایک واری اگر توڑا پیو فوت ہو گئے یا اماں فوت ہو گئی یا دوویں فوت ہو گئے, زندگی چ ایک واری 70,000 واری لا الہ الا اللہ محمد رسول اللہ. کنی دفعہ؟ 70,000 واری کلمہ شریف پڑھ کے اپنے پیو ماں دی روح نو کہہ دے یا اللہ دا ثواب میرے والدین نو پہنچا. نبی پاک فرماندے نے اگر قبر والے نو قبر دے اندر پھینٹا لگ رہا ہوئے تے کوئی مسلمان انہاں واسطے 70,000 واری کلمہ شریف پڑھ کے بخش دے وے, اللہ عذاب ٹال دیندا ہے, قبر نو جنت دا باغ بنا دیندا ہے. تے نیت کر دیو نمازاں پڑھیں گے. بولو گناہ والے کام جے اپنے ماں باپ نو ناراض کرنا ہے تو پھر بے شک جتھے لگے ہو لگے رہو. جی چاہتے ہو ساڈے ماپے قبر چ ساڈی وجہ تو دکھ چ نہ ہونا ہے, اللہ اکبر, تو پھر نمازاں دی پابندی کریا کرو. اللہ مینوں تانوں سانوں سب نو عمل دی توفیق عطا فرمائے. میں مختصر جی دعا کر کے اجازت فوری چاہنا, باقی تسی کام آؤ جو چلانا چلائی رکھا جی. میں علی شیروان تقریر کرنی جا کے.